کرنی؟ بچے دی تربیت کدوں شروع کرنی ہے؟ کوئی لوگ لکھدے نے، بچے دی تربیت اودوں شروع کرنی ہے جدوں بچہ روٹی کھان دے قابل ہو جائے۔ کجھ لوگاں نے لکھیا ہے، بچے دی تربیت اودوں شروع کرنی ہے جدوں بچہ بولن دے قابل ہو جائے۔ کوئی لوگاں نے لکھیا ہے، بچے دی تربیت اودوں کرنی ہے جدوں بچہ بالغ ہو جائے۔ کوئی لوگاں نے لکھیا ہے، بچے دی تربیت اودوں کرنی ہے، اللہ اکبر، اللہ، جدوں بچہ گلاں نوں سمجھن لگ جائے۔ میں انہاں کسے چیز دا قائل نہیں، میں انہاں ساریاں چیزاں نوں پچھے چھڈ دینا واں۔ اوئے میں کی آہنا واں، میری گل سن لو۔ تسی وڈیرے او، تہاڈی سوچ ہور کوئی ہوئے گی۔ میں تہاڈیاں بچیاں دی بنا واں، میری سوچ کوئی ہور ہے۔ میں آہنا واں، بچیاں دی تربیت دا سوچنا ہے اودوں سوچ جدوں اپنے واسطے رشتہ تلاش کرنا ہے۔ ایہہ میری سوچ ہے۔ اوئے توں بچیاں دی تربیت دا سوچنا ہے تے اودوں سوچ جدوں توں اپنے واسطے رشتہ تلاش کرنا ہے۔ اللہ اکبر اللہ، بچیاں دی سب توں پہلی درسگاہ تیری ماں دی گودی ہے، تیری بیوی دی گودی ہے۔ اللہ اکبر اللہ، جدوں بیوی دی گودی دے اندر بچہ سنبھل جائے گا، اللہ دی قسم ہے، میں تے اتھوں تک وی سنیا ہے، میاں بیوی دا جھگڑا ہو گیا ہے، میاں بیوی دی لڑائی ہو گئی ہے، ماں ساری رات باپ دے خلاف اولاد نوں ابھاردی رہندی ہے۔ اوئے پترا دودھ پی لے، اوئے پترا فلانی چیز کھا لے، کل اس ظالم باپ دے سامنے کھڑا ہونا ای۔ نہ میریے بھیناں، انج دی اولاد دی تربیت نہیں کریدی۔ جیہڑا رات دن تیرے واسطے روٹیاں کماندا ہے، اوہدے متعلق اولاد نوں کھڑا پئی کرنی ہے۔ اللہ۔